السلام علیکم جی۔ سیانے کہندے آ وی ڈیرے سانجھے ہوندے، ڈیرے مسیتاں طرح ہوندے۔ میرے غریب خانے تے رونق لگی آ۔ میں رب دا وی شکر گزار آں، ایہناں آن والے سارے پروہنیاں دا شکر گزار آں۔ بڑی دوروں دوروں آئے بیٹھے، سندھ توں بیٹھے، تے آہ میرا تایا بیٹھا، میاں اویس بیٹھا، میاں معاذ بیٹھا، میاں پرویز بیٹھا۔ اسیں کسے مقصد واسطے اکٹھے ہوئے آں۔ سیانے کہندے آ وی غلط فہمی سکے بھراواں چ وی ہو جاندی، گھر چ پئے بھانڈے کھڑک جاندے آ، کوئی وڈی گل نئیں۔ ساڈے دو بھراواں دے وچ نا کوئی غلط فہمی ہو گئی۔ اوہ غلط فہمی ایداں ودھی بئی اوہ پنڈاں دی اوہ روسا بن گیا۔ میاں معاذ نمبردار ہے جی، 448 گ/ب نشارن جی، تحصیل سمندری، ضلع فیصل آباد۔ ساڈے اویس بھائی آ، میاں اویس، 451 گ/ب روپڑیاں، تحصیل و ضلع جی سمندری، فیصل آباد۔ ایہناں دا جی اوتھے کوئی بنیا کوئی نکا موٹا رولا، 2 مربعے رقبے دا سیگا۔ اوہ گل ودھدی ودھدی وچ ڈی سی کی، اے سی کی، بڑے بڑے افسر انوالو ہو گئے تے ایم پی اے، ایم این اے انوالو ہو گئے، گل ودھ گئی۔ اج دور ایسا وی لڑان والے بہتے، ہاں جی، منان والے گھٹ آ، رسان والے گھٹ آ، لڑان والے بہتے۔ کوئی ہوا ای ایسی چلی۔ ایہناں ڈیریاں دا جیہڑا ادب احترام ہوندا، میں اپنے غریب خانے دی گل نئیں کردا، میں اونج اک تاریخ دی گل کردا بئی ڈیریاں دے وچ وادھا ایہہ ہوندا سی وی کیوں سیانے ایہناں نوں کہندے سی وی ایہہ مسیتاں طرح ہوندے، ایہہ سانجھے ہوندے، صرف تاں وی ایہدے وچ کوئی پنڈ چ کوئی دو گھر لڑ پیندے سی نا، تے اوہ چودھری صاحب سد کے اودوں ای منا دیندے سی۔ امام مسجد صلح کرا دیندا سی، امام مسجد دی بڑی قدر ہوندی سی۔ کئی واری دیکھیا سی وی کوئی، میں اک اکھیں واقعہ دیکھیا جی، اک بی بی نوں اوہدے گھر والے نے ماریا، اوہ منڈا دوڑیا گیا، جا کے اوہنے مولوی صاحب نوں دسیا۔ اک ٹائم دی گل دسدا، مولوی صاحب نے آ کے نا اوہ بندے نوں بے دخل کرتا۔ تیری جرأت کیویں ہوئی، توں میری دھی نوں مار؟ یعنی ایداں دی سانجھ ہوندی سی، اوہ سانجھ ہن لبھدی نئیں، بہت گھٹ گئی۔ اچھا، اوہ غلط فہمی بن گئی ایہناں دوواں بھراواں دے وچ، میاں معاذ وچ، میاں اویس وچ۔ جیہڑے بندیاں نے، میاں اویس دے دوستاں نے، ایہدے پنڈ نے ایہدا اس معاملے چ ساتھ دتا سی، اوہناں ساریاں دے شکر گزار آں۔ میاں معاذ نمبردار آ، ایہدا پنڈ ایہدے مگر کھلوتا سی، پورا پنڈ۔ گجر برادری اوتھے اکثریت آ، پورا پنڈ میاں معاذ دے نال کھلوتا سی۔ ایہدی ارائیں برادری آ نمبردار، پورا پنڈ ایہدے مگر کھلوتا سی۔ ایسی سانجھ آ پنڈاں، دوویں پنڈ بڑے قابل تعریف پنڈ آ۔ اچھا، اوہ پنڈ اک دوئے دے مگر کھلوتے سی، ایہدے دوست سجن بھرا ایہدے مگر کھلوتے سی۔ اسیں ساریاں دے شکر گزار آں۔ اوکھے ٹائم تے سجن ای سجناں دے کم آندے۔ آہ ویڈیو دیکھ کے اوہناں تک ایہہ پہنچوگا وی اوہناں دوواں دی صلح ہو گئی۔ مینوں امید آ وی سارے خوش ہون گے، کیوں صلح نوں ہر بندہ پسند کردا۔ تے جے اسیں اوداں ایہناں دے سجناں نوں سد لیندے تے اوہ ساڈے وسوں باہر ہونا سی، کیوں ایہہ تعلقات والے، دوویں تعلقات والے منڈے آ، لمے چوڑے تعلقات والے آ۔ تے بھین بھراواں دے کم وی آندے، ایہناں دی صفت آ دوواں دی۔ تے اسیں ایہناں دوواں نوں درخواست کیتی، میں پہلی گل کیتی نا جی اویس نوں وی جے مینوں بھرا سمجھدا تے آپاں صلح والے پاسے۔ اوسے ٹائم ایہنے کہیا میری لڑائی کوئی نئیں، لفظ ای ایہہ کہیا میری لڑائی کوئی نئیں۔ میاں معاذ نوں میں آکھیا، اوسے ٹائم ایہنے ایہہ گل کیتی وی میری لڑائی کوئی نئیں۔ ایہہ کڈی وڈی تے قابل تعریف گل آ۔ اویس بھائی، کوئی گل بات تسیں کرو۔ السلام علیکم جی، سارے دوستاں بھائیاں نوں۔ میں ساڈے بزرگ چوہدری گلزار صاحب اور بھائی انجم، بھائی پرویز، ہور جیہڑے مہمان آئے آ، اوہناں دا شکر گزار آں، اوہناں دا شکریہ ادا کردا آں۔ تے میاں معاذ چھوٹا بھائی اے میرا، کسے قسم دی میری کوئی عداوت نئیں، کوئی دل چ ایہدے واسطے منافقت نئیں۔ تے لہٰذا کوئی جیہڑی وی کوئی ہو گئی سی، خیر، جیہڑی کوئی دل چ ہے وی سی، اوہ وی کڈھ دتی ایہناں دوستاں بھائیاں دے کہن نال، اس محفل دی رونق دے صدقے جناب۔ ٹھیک اے جی۔ بڑی مہربانی۔ معاذ بھائی، تسیں کوئی گل بات کرو۔ جی، السلام علیکم سارے دیکھن والے، سنن والے بھائیاں نوں۔ السلام علیکم۔ سر، کہندے ہوندے آ وی کئی دفعہ اس طرح ہوندا وی سجناں دا بھارا نئیں چکیا جاندا۔ ہاں، بالکل۔ لہٰذا ایہہ ساڈا گھر وی آ، سجن وی آ، دوست وی آ۔ اس گھر نال ساڈا پرانا دادے پڑدادے توں تعلق آ۔ تے انجم بھائی نے گل کیتی، کوئی نئیں، سجناں دا نئیں بھارا چک ہوندا ہوندا۔ تے ساریاں دی اس گل دے وچ مہربانی وی آ وی ایہناں نے اس کاوش کیتی۔ اور اویس بھائی آ، کوئی نئیں، جے کوئی غلط فہمی سیگی، اوہ ساڈی دور ہو گئی آ، کوئی ایسی گل نئیں۔ واہ بھئی واہ۔ ساڈے اندر کوئی ایسی نہ منافقت رکھ کے نہ چلے، نہ چلنا۔ صلح آ، انشاءاللہ ایہہ صلح ای آ۔ صلح ای آ، واہ بھئی واہ۔ تے انشاءاللہ ساڈے دوواں پنڈاں دے اندر وی اگر کوئی اس طرح دا اختلاف ہوئے گا، اوہ وی دور ہو جائے گا اس ویڈیو دے ذریعے۔ انشاءاللہ، اللہ خیر کرے، اللہ برکت پاوے دوناں پنڈاں دے اندر وی اور دوواں پنڈاں دی آپسی محبت دے اندر وی۔ بہت بڑی گل اے۔ پا، پا نے۔ نہیں، بس ہن ٹھیک اے۔ کوئی گل بات نہیں، نہیں۔ توں ٹھیک اے، اٹھ کے جپھیاں پاؤ، اوہ ٹھیک اے۔ ایہہ کیہڑی گل؟ ہاں، ہن بولدا نہیں۔ چلو جپھی پوا لو، فیر میں گل بات کرنی اے ہجے، میں کردا۔ لو بھائی جی، تسیں جپھی نال راضی ہوندے، اسیں جپھی پا لیندے آں۔ نہیں بھرا، واہ جی واہ۔ اوہ دل صاف ہونے چاہیدے، پیر اتے ہووے، تھلے ہووے، تے ایہدے نال نہیں فرق پیندا۔ نہیں جی نہیں، دوواں پنڈاں نوں مبارک ہووے جی، نشاراں نوں وی، روپڑیاں نوں وی۔ تے ساڈے میاں پرویز صاحب، تہانوں وی خصوصی مبارک ہووے، تہاڈی کاوش وی آ۔ میاں عظیم صاحب بیٹھے آ، تہانوں وی مبارک ہووے بہت۔ تایا جی ساڈے بیٹھے چوہدری گلزار، بڑی مہربانی جی تہاڈی۔ دس دیں ذرا، جیہڑے دوست آ، اعتراض نہ کرن بھائی، اسیں بڑا مجبور کر کے صلح کرائی۔ ہاں۔ نہیں، اوہ ہن میں اگے اوہ گل کیتی آ۔ جے ایہناں دے، ہاں، جے ایہناں دے سجناں نوں میں اکٹھے کردا تے میں نہیں کر سکدا سی، اوہ لما چوڑا ایہناں دا کم آ۔ ہاں جی، نالے جی ماشاءاللہ دوواں دے تعلقات ڈھیر سارے۔ تے ساڈے خالد صاحب بیٹھے آ جی، آہ دکھا لیا کے، ایہہ اپنا میرپور خاص توں آئے جی خصوصی طور تے۔ ہاں جی، خالد صاحب۔ ممتاز صاحب آئے جی ساہیوال توں جی، ساجد صاحب بیٹھے آ تے ہاں، نعمان صاحب ایدھر بیٹھے آ، وکھا دئیے جی اوکھا سوکھا۔ ہاں جی، رانا اسلم خان وقار صاحب بیٹھے آ۔ ہاں جی، چاچا بوٹا بیٹھا جی، میرے والد صاحب بیٹھے جی نال۔ چاچا بوٹا، توں یار دور بیٹھا، توں کوئی گل بات کر نا آ کے۔ نہیں، اوہ تاں پے گئی، اوہ تاں پے گئی۔ دیکھ۔ ہاں، بہہ جا، بہہ جا، میں کرسی دیکھو جی، بڑی چنگی گل آ صلح، بہت اچھا کم آ۔ بعض اوقات کئی یار دوست جیہڑے آ نا، فیر اوہ جا کے گلہ جیہا کردے، یار توں صلح کرن لگے نیں، مینوں دسیا ای نہیں۔ یار توں صلح کر لئی، مینوں دسیا ای نہیں۔ لیکن سارے بھرا اے، اسیں بھائی تہاڈی منتی کردے آں۔ ایہناں نوں اسیں بہت مجبور کیتا۔ ساڈے ایہہ بچے آ، ساڈے ایہہ چھوٹے آ ساڈے توں، اسیں ایہناں نوں مجبور کر کے ایہناں دی صلح کرائی آ۔ لیکن ایہہ آ کہ سارے دوستاں دی وی اسیں منت کردے آں کہ کوئی بندہ ایہہ نہ کہوے کہ سانوں تسیں دسیا نہیں۔ اعتراض نہ کوئی دوست کرے۔ سارے تہانوں وی خوش ہونا چاہیدا، تہانوں وی مبارک ہووے۔ جیہڑے جیہڑے ایہناں دے دوست آ، اوہناں نوں وی مبارک ہووے کہ تہاڈی بھائی ایہہ صلح ہو گئی۔ بڑی مہربانی۔ چلو جی۔ پہلے تائے نوں سٹاپ کریں میں۔ پہلے تائے نوں۔ نہیں، تیری شوگر لو تاں نہیں ہو رہی؟ نہیں، ہن ہائی ہو رہی۔ فیر ٹھیک ہو گیا جی۔ یار دوست کر لیندے۔ فیر ہاں، کر لے۔ کیوں بھائی؟ اوہ نہیں جی، کیہڑی گل؟ دنیاداری ایہہ چلدے رہندے نیں کہ ہاں۔ ساریاں توں وڈی گل ایہہ صلح۔ ہاں جی، ہاں جی، کیا بات ہے جی، ایہدے رنگی چس۔ میں تہانوں گل دساں، جیہڑے بندیاں نوں صلح دی قدر نہیں، اوہ بندے کوئی۔ اگے تاں ہاسے نال جیویں بندہ مرضی کری جاوے یار، صلح چنگی شے اے۔ دیکھیا نمبردارا، کی قتلاں دی وی صلح ہو گئی۔ ہاں۔ میں جی بڑا شکر گزار ہاں میاں اویس صاحب دا وی، میاں معاذ صاحب دا، کہ ایہناں نے ایہہ عزت مینوں بخشی وی دوواں نے بھرا سمجھ کے میری گل منی۔ میں بڑا ایہناں دا شکر گزار ہاں۔ تے ساڈے جی سندھ توں پروہنے آئے آ، اوہ کوئی خصوصی تحفہ میرے واسطے لے کے آئے سی۔ اچھا، صلح ساڈی ہوئی تے اجرک اجرک مینوں پے رہی اے۔ ایہہ ایتھے لیاؤ نا، اوہ وچ فریم آ رہیا سارا۔ ہاں۔ پہلاں اجرک۔ ایہہ ڈبہ جی، ایہہ کپڑیاں دا وی اپنا ای کم آ، اوہدا ڈبہ۔ میاں خالد صاحب جی میرپور سندھ دے وچوں آئے جی تشریف، ہیں؟ ڈگری شہر اے۔ ہاں، میرپور دے گانہہ ڈگری شہر آ جی، اوتھوں تشریف لے کے آئے جی، میرے واسطے خصوصی تحفہ لے کے آئے جی، سندھ دی اجرک جی۔ ہاں جی، ہاں، اجرک، ہاں، اجرک تے ٹوپی جی۔ واہ۔ نہ، پٹھی، پٹھی۔ ایداں۔ کوئی نہیں، اوہنے ایداں ای پایا کرنی۔ ایداں۔ بڑی مہربانی جی۔ میں کہندا جی پوری زرداری والی فیلنگ آ رہی اے جی۔ ہاں۔ کیا بات اے، بڑے جی تہاڈی مہربانی اینی۔ ہاں جی، اینی عزت افزائی دا، اینی محبت دا جی بہت شکریہ تہاڈا۔ جیوندے وسدے رہو۔ ٹھیک اے، شاید بند کر۔